میرے پیارے مسلمانوں سپیشل اے ویڈیو کچے دے جڑے سارے مسلمان ڈاکو بھرائن یا لادھی گائیں کے چھوٹو گائیں کے بلوچستان یا پورے مسلمان جڑے غریب دے ظلم کرن انہیں کو میں رب کعبہ دا قسم لینا میرے سونے بھرا مسلمانوں کو تکلیف دیون چھوڑ دیو. میرے سونے بھرا رب کے نے منگو اللہ تو کو ڈوڑی دے سی. غریب دا حق کھوسو غریب شو دے جو مزدوریاں کر کے اتھا من کے 40-50 ہزار دے کے موٹر سائیکل چھکینن انہیں کنے والا تو موٹر سائیکل خاص گن دے وے. میرے پیارے مسلمان بھراو میرے نبی علیہ السلام نے فرمائے مسلمان نہ جڑے ایک جسم دی مانند ہیں. جسم دے کئی حصے کو تکلیف دے سو پورے جسم کو تکلیف دی سی. لہذا خدا را چوٹی زمین دے کیتھو تے ہی وے ڈاکو خدا را مسلمان تے رحم کرو. اللہ کنے منگو اللہ تے میری رحمت وسیع ہے میں کدے کرے سا میں کنے منگو تے صحیح تو کیوں میری مخلوق کو تکلیف دینے وے. اللہ تے میری مخلوق تے رحم کرے سو میں تھوڑے تے رحم